والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وأصحابه الأتقياء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن إبراهيم كان أمة قانتا لله حنيفا ولم يك من المشركين شاكرا لأنعمه اجتباه وهداه إلى صراط مستقيم. وقال الله تبارك وتعالى في مقام آخر: يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى. قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله إن شاء الله من الصابرين. آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين. والحمد لله رب العالمين. درود شکر ساری.
حضرات محترم، گزشتہ جمعہ میں تساں حضرات دے سامنے حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علی نبینا علیہ الصلاۃ والتسلیمات آپ دے انہاں 5 امتحاناں دا تذکرہ کر رہا ہم جڑے اللہ تبارک و تعالی نے اپنی زبان قدرت دے نال خود آپ اپنے کلام قرآن مجید فرقان حمید دے اندر بیان فرمائے۔ انہاں وچوں جناب ابراہیم علیہ السلام دا پہلا امتحان کہ رب نے بت گر آزر دے گھر دے اندر پیدا فرما کے یہ دیکھنا چاہیا کہ آیا میرا پیغمبر ریت دنیا دی طرح، رسم دنیا دی طرح اپنے ماں باپ دے پچھو چل دے یا میری توحید دی خاطر اپنے ماں باپ کو چھوڑ دیں دے؟ تو سیدنا ابراہیم خلیل اللہ نے اے فرما کے کہ اے میرا ابا، اج تو بعد تیریاں رحماں جدا، میرے رستے جدا۔ قرآن پاک دے الفاظ کہ جناب ابراہیم علیہ السلام نے فرمایا وَأَعْتَزِلُكُمْ وَمَا تَدْعُونَ مِن دُونِ اللَّهِ، اے بابا جان میں تہاں کو بھی چھڑے دا پیاں اور اللہ دے ماں سوا اے جڑے من دون اللہ دیاں تسا پوجا پاٹ کریں دے پے ہوئے میں انہاں کو بھی چھڑے دا پیاں، تو کیا کر رہی ہیں؟ فرمایا وَأَدْعُو رَبِّي عَسَىٰ اللہ اکونا بدعائک رب شقیہ، کہ فرمایا میں اپنے پالنہار رب کو، اپنے مالک کو پکرے ساں، اپنے مالک کو سدے ساں، اپنے ہکو الہ کو سدے ساں، او میرا اللہ میریاں دعاواں قبول کرن والا ہے۔ مالک لم یزل نے بیا امتحان ایک ہی فرمایا ابراہیم عام لوگوں دے سامنے میری توحید بیان کرنا یہ بڑا آسان ہے، پتہ چاند چل سی دربار نمرود دا ہووے، وہ اپنی شاہی کرسی تے بیٹھا ہووے، دائیں بائیں وزیر و مشیر ہوون، ارباب سلطنت سارے ہوون، اور انہیں ساریاں دے اندر ون کے تو کلا میری وحدانیت دا اعلان کر، اکیلا۔ جناب ابراہیم علیہ السلام نے عرض کی تھی اللہ حاضر حاضر
دسنا یہ مقصود ہا کہ میرے دل دے اندر اگر ڈر ہے، اگر خوف ہے، تے ایک تیری ذات دا ہے، تیری ذات دے ماں سوا کسی بادشاہ، کسی گورنر، کسی وزیر، کسی مشیر، کسی امیر کو میں نہیں ڈرتا۔ کلمہ حق آکھنے، کلمہ حق آکھنے، تیری وحدانیت دا اعلان کرنے تو کفر دے انہاں ایوانہ دے اندر کہ جتھاں سارے حکومتی ارباب باندن، اللہ دے نبی نے اس مقام تے بھی ون کے اللہ دی توحید دا غلغلہ بلند کیتا۔ قوم غصے دے اندر کہیں دی جرت کی میں ہوئی ہے کہ ایک کام کیتے میلے تے ونجن لگن، آکھن لگے ابراہیم سارے نال چل سو۔ فرمایا اللہ دے نبی میلے نہیں لکھ دے راندے، تسا ونجو میلے دیکھو، میں تورے خداواں نال میلہ کرے ساں۔ رب باڑے دے اندر بڑے واڑا ہا رباں دا، کوئی چھوٹے کوئی بڑے، کوئی پانی دیون والے، کوئی روٹی دیون والے، مختلف قسم دے مشکل کشا تے حاجت روا، انہاں دے اگوں من شکراٹھے پراٹھے اور حلوے مانڈے ساریاں چیزاں موجود ہیں۔ اللہ دے نبی نے ون کے پہلے انہوں کو مخاطب کیتا کہ فقال الا تاکلون، بھائی تمہارے سامنے جو کھاون پیون دی چیزاں موجود ہیں، کھاندے کیوں نہیں وے؟ چپ۔ فرمایا مالکم لا تنطقون، کیا تھی کہ تو اگو بولیں دے کیوں نہیں وے؟ پتھر دے بوت کتھو بولن؟ فلاغ علیہم ضربا بالیمین، کلہاڑا چاہ کے سجے پاسو کھڑے ہو گئے، کہیں خدا دا نک، کہیں دا کن، کہیں دا منہ، کہیں دا بازو، کہیں دا گوڑا، اور تمام خداواں دا کباڑا کر کے وڈا پوکھڑ داس جڑا ہا آلہ حضرت اودے مونڈے تے کوہاڑا رکھ کے ہاتھ کوہاڑے دا گن دے کے حضرت ابراہیم علیہ السلام واپس آ گئے۔ قوم جب آئی واپس، آکھن لگے چلو اپنے خداواں دا سلام کیتی ونجو۔ آمن تا خدا اگے سلامیاں دیتی پے ہن، انہاں دا اپنا کھانا خراب آ۔ نمرود غصے دے اندر کون ہو سی ایک کام کرن والا، سب چپ۔ ایک آکھن لگا جے جان دی امان پاواں، انہیں آکھے دس، وہ کہ میں کو معلوم تھی دے کہ ایک جوان ہے جن دا نام ابراہیم ہے، انہوں نے ایک کم کیتا ہو سی۔ نمرود آکھن لگا گرفتار کر کے جلدی گھنڈاؤ۔ حضرت ابراہیم علیہ السلام جر لے آئے نمرود دی عدالت دے اندر، انہاں سوال کیتے، ایک کم تساں کیتے۔ آپ نے فرمایا میرے کو کیوں پوچھ دے ہو، اندے کو پوچھو جڑا کوہاڑا موڑے تے رکھی کھڑے، آپس چکراٹیاں پراٹھیاں تے لڑ پے ہو سن، کھاون پیون تے لڑ پے ہو سن، انہاں کو پوچھو۔ آکھن لگے اے ابراہیم تو جانتا تہیں یہ بول تا نہیں سکتے، علا نہیں سکتے۔ آپ نے فرمایا اُفِّل لَكُمْ وَلِمَا تَعْبُدُونَ مِن دُونِ اللَّهِ، وہ تف ہے تمہارے واسطے، اف ہے تمہارے واسطے کہ جڑے بول نہیں سکتے، علا نہیں سکتے، سن نہیں سکتے، تمہارے نال کوئی گل ہی نہیں کر سکتے، تو انہوں دی عبادت کریں دے۔
قوم غصے دے اندر آ کے آکھن لگی قالو حرقوہ وانصروا آلہتکم، ابراہیم علیہ السلام کو جلا دیو تے اپنے خداواں دی امداد کرو. حرقوہ وانصروا آلہتکم، اپنے الہاں دی اپنے خداواں دی امداد کرو. ہن خدا اپنے بندیاں دی امداد کریں دے یا بندے اپنے خدا دی امداد کریں دے؟ وعدے کریں وانصروا آلہتکم، اپنے الہاں دی امداد کرو، اپنے خداواں دی امداد کرو. جناب ابراہیم علیہ السلام کو اگ دے چخے دے اندر سٹے نے. لمبا واقعہ، لمبا امتحان، ایسا امتحان کہ جے دوتے اللہ دے فرشتے بھی بول اٹھے اللہ کیا ماجرا ہے، کیا معاملہ ہے. ہکو بندہ ہے تیری وحدانیت بیان کرن والا، ہکو بندہ ہے تیرے نام کو بلند کرن والا، ہکو بندہ ہے چہار سو تیری توحید دا پھریرا لہراون والا. اللہ اجو بھی بھا دے اندر ویندا پئے، اگ دے اندر ویندا پئے، بولیندہ کچھ نہیں، علیندہ کچھ نہیں. اللہ کچھ تے کرو. فرمایا تسا چلے ونجو، پوچھ گنو. جناب جبریل آئے، میکائیل آئے، اسرافیل آئے، اسرائیل آئے، ہوا والا فرشتہ، پانی والا فرشتہ، سارے ملائکہ آئے. جناب جبریل دی قیادت دے اندر ہر کہنے اپنی اپنی آفر کی تھی. اے ابراہیم اگر حکم ہوئے ہک پر ماراں چنگاری باقی نہ راوے، اتنی موسلادھار بارش وساواں ہک چنگاری باقی نہ راوے، اتنی زوردار ہوا چلا ماں ہک چنگاری باقی نہ راوے. آپ نے فرمایا جبریل میرا یہ امتحان، میری یہ آزمائش میرا رب ویکھدا پائے یا نہیں پیا ویکھدا؟ فرمایا دیکھدا پائے، ویکھدا پائے. فرمایا جب او راضی ہے تو میں بھی ان دی رضا دے اتے راضی. اس نار دے گلزار ہومن دے بعد جناب ابراہیم علیہ السلام تشریف گنائے ملک مصر دے اندر ہجرت فرما کے. گھر والی سیدہ سارہ سلام اللہ علیہا آپ دے نال ہن. بادشاہ وقت بڑا ظالم جابر زانی قسم دا انسان ہا. جیڑا بھی بندہ باہر تو آوے ہا اگر اس دے نال گھر والے ہومن ہا تو او اس دی گھر والی کو چھک گندا ہا. اور راہ دہائی میں پہلی رات ایک میرے نال گزرے سن. اسی طریقے نے اسی طریقے دے نال اس ظالم نے حضرت سیدہ سارہ پیغمبر دی گھر والی انہیں کو چھکیا تے اپنے کمرے دے اندر گھن آئے. توجہ فرمائے. جو ہی اس بدبخت نے ارادہ کیتے کہ میں انہاں دا بازو پکڑا، ہاتھ اٹھاون لگے رب دی قدرت کاملہ دے نال ہاتھ شل مفلوج وت ہاتھ جھکا کریں دے ہاتھ ٹھیکے والے ہاتھ چاہ دے کہ میں پکڑا. اللہ دی پکڑ آن دیئے ہاتھ مفلوج ہو ویندے.
وت ہاتھ پچھا کریں دے، ہاتھ ٹھیکے ولا ہاتھ اٹھیں دے، الغرض جتنی بار بھی ہاتھ اٹھا کے خدا دے پیغمبر دی گھر والی دے طرف ہی میں کرن لگ دے، اللہ پاک ان دے ہاتھ کو مفلوج کر دینن، فالج زجا کر دینن، شل کر دینن۔ اللہ اپنے پیغمبر دی گھر والی دی عفت دی عزت دی آپ حفاظت فرمائیں۔ اے سمجھ گئے کہ کوئی عام عورت نہیں، عام مائی نہیں، عام بی بی نہیں۔ پہلے کو دسیا ہنے ہم یہاں خیال کریں، جناب ابراہیم علیہ السلام اللہ دے پیغمبرن، اللہ دے نبیین، اللہ پاک ہر شے برداشت کریں دے، نبی دے گھر دی عزت تے عفت تے عصمت کدھیں اس عفت دے اندر خلل برداشت نہیں کرے گا۔ لوط علیہ السلام اللہ دے نبیین، بیوی کافرہ ہے، مشرکہ ہے، لیکن عزت عفت عصمت پیغمبر دی گھر والی دی اوہ محافظ اللہ ہے، اوہ دی حفاظت اللہ فرمے دے۔ پیغمبر دی عفت دے اندر کوئی خلل نہیں آمن دے دا، عصمت دے اندر کوئی خلل نہیں آمن دے دا۔ جو نبی دا گھر ہے نا، ان دی عفت و عصمت دا محافظ اللہ آپ بن دے، اللہ آپ بن دے۔ علیحدہ واقعہ ہے، علیحدہ بحث ہے، کہ میرے موقع مل سی انشاءاللہ اندے عرض کرے صاحب۔ تو جب اس بادشاہ نے ڈٹھا کہ میں تے ہاتھ اٹھے نا جناب سارا تے میرا ہاتھ مفلوج ہو ویندے، شال ہو ویندے، اے پاک بی بی اللہ دی ان ویلے توبہ کیتی اس، باہر آئے، جناب ابراہیم علیہ السلام کو معافی منگی اس، اور اپنی بیٹی جناب حاجرہ حضرت سیدنا ابراہیم خلیل اللہ دے نکاح دے اندر دیتی ہے، ہدیتاً تحفتاً۔ بادشاہ وقت ہے، بادشاہ وقت ہے، بیٹی شہزادی ہے، جناب سیدنا ابراہیم خلیل اللہ انہاں کو بھی نال کیتے، سیدہ سارا کو بھی نال کیتے، اتھو چل کے مصر تو آپ فلسطین دے اندر آ گئے۔ کتا آ گئے؟ فلسطین دے اندر 85 سال تو زیادہ عمر گزر چکی ہے، یعنی 100 سال دے قریباً اولاد کوئی نہیں، جناب سارا بھی چوں بیٹا کوئی نہیں۔ اللہ دے نبی رب دے کول دعا منگن کہ رب ہب لی من الصالحین، اللہ مدت بیت گئیاں، وقت گزر گئے، شباب گزر گئے، جوانیاں گزر گئیاں، بوڑھا تے ہو گیا، لیکن تیری رحمت کو لا امید کوئی نہ، امید دا آسرا قائم ہے اور تیری ذات دے نال قائم ہے۔ میں تیرے کولو مگدا تیرے ماں سوا اور کہے کول نہ منگدا، ربی حب لی من الصالحین، اللہ نیک بیٹا عطا فرما،
صالح بیٹا عطا فرما۔ رب لم یزل نے اج 85 سالاں دے بعد 100 سال دے قریب مگدے ہوئے پیغمبر کو دعاواں مگدے پیغمبر کو خوشخبری دیتی، جبریل کو بھیجیا، فرمایا ونجو میرے پیغمبر کو آکھو، میرے نبی کو آکھو کہ فبشرناہ بغلام حلیم، تسا میرے کول پتر منگے، صالح پتر منگے، نیک۔ فرمایا میرے پیغمبر میرے نبی میں تو کو بیٹا دے دا پیاں، پتر دے دا پیاں، اور نال ہی اون دے سر دے اتے نبوت دا تاج بھی سجے دا پیاں، بیٹا ایسا دے دا پیاں، پتر ایسا دے دا پیاں، بیٹا تواڈا ہو سی، نبی میرا ہو سی، اور تسا منگے نیک بیٹا، صالح بیٹا، میں دے دا پیاں، حلیم بیٹا، حوصلے والا بیٹا۔ جناب ابراہیم کو بھی اللہ حوصلے والی صفت عطا فرمائی آئی۔ اللہ قرآن دے نارا دے کہ ان ابراہیم لَأَوَّاهُ الْحَلِيمُ، تے جب پتر منگے اتھا بھی فرمائے کہ فَبَشَّرْنَاهُ بِغُلَامٍ حَلِيمٍ، باپ بھی حلیم تے بیٹا بھی حلیم۔ اشارے مل دے پین کہ امتحان اجڑ باقی جڑے بچپن تو چلن، جمڑ تو چلن، چل دیاں اللہ دے نبی اگ دے چخے وچوں بھی گزر کے آ گئے، لیکن انہاں لفظاں تو معلوم ہوندے اجڑ امتحان بے باقیاں، آزمائش دیاں گھڑیاں بیاں باقیاں، اجڑ ہور پرچے پومڑن، ہور عشق دیاں انہاں پٹھیاں وچوں گزرنے، کہ تاکہ عشق پختہ ہوئے، عشق پختہ ہوئے، عشق ہمیشہ اس ویلے پختہ ہوندے جرلے امتحان بھی آمن، آزمائش دیاں گھڑیاں بھی آمن، دکھ دیاں گھڑیاں بھی آمن، تکلیف دیاں گھڑیاں بھی آمن، لیکن اپنے محبوب دے کول، اپنے محبوب دے کول اے عاشق علیحدہ نہ ہوئے۔ اللہ ٹھیک ہے میں نیک بیٹا منگے، صالح بیٹا منگے، تساں دے رہی ہو حلیم بیٹا، حوصلے والا بیٹا۔ میرے عیدگاہ والے دوستوں، اللہ نے بیٹا بھی دیتے نال ہی امتحان دا پرچہ بھی دیتے، پتر بھی دیتے، آزمائش دا پرچہ بھی نال دیتے کہ 100 سال بعد بیٹا دے رہیا، پتر دے رہیا، لیکن اس بیٹے دے نال پیار نہیں کرنا، ایدے بوسے نہیں کھرنے، ای کو چمنا نہیں ہے، پیشانی نہیں چمنی، گلہ نہیں چمنیاں، محبت دے نال حال نال بھی نہیں لاونا۔ اللہ ماجرہ کیا ہے، معاملہ کیا ہے؟ بھوک بھی ہے، روٹی بھی موجود ہے، لیکن کھاونی نہیں، پیاس بھی ہے، پانی بھی سامنے، شربت بھی موجود، لیکن پیونا نہیں۔ 100 سال دیاں امیداں امنگاں دا نتیجہ، 100 سال دیاں دعاواں دا نتیجہ، پتر دیتا بھی ہے لیکن پیار نہیں کرنا، مٹھڑے بول نہیں الاونے،
ہم نام نہیں لاؤنا، بوسہ تک بھی نہیں دے سکتے۔ اللہ میں حاضر، میں حاضر، میں حاضر، میری توحید بے غبارے، میری توحید بے میلے، میل کوئی نہیں، غبار کوئی نہیں، کچرا کوئی نہیں، میں تے تیری مشیت دے مطابق چلدا ہاں، تیری چاہت دے مطابق چلدا ہاں، تیری مرضی دے مطابق چلدا ہاں۔ جو تیری مرضی وہ میری مرضی، جو تیری چاہت وہ میری چاہت، جو تیری مشیت وہ میری مشیت۔ ٹھیک ہے میرا اللہ، ہن بیٹا مل گئے، پیار بھی نہیں ہوتا پیا، اللہ دا نبی دیتا بھی ہے، ترستا بھی ہے، لیکن چلو اکھاں دے سامنے تے ہے بیٹا، اکھاں دا نور ہے بیٹا، اکھاں دی ٹھنڈک تے ہے بیٹا، لیکن ہن بھی امتحان، بڑی آزمائش۔ فرمایا میرا پیغمبر یہ میری سارا جو ہے یہ دیکھ رہی ہے کہ 100 سال تک اندے کول تے اولاد نہیں ہوئی، سیدہ ہاجرہ کل شادی ہوئی ہے، ہن اولاد ہو گئی ہے۔ فرمایا میں کرو، یہ معصومہ بیوی کو نال لاؤ، اس بچے کو نال لاؤ۔ اللہ کتھا گر ونجاؤ، کتھا گر ونجاؤ؟ فرمایا میرے حکم نال چل دے رہو، چل دے رہو، چل دے رہو، جتھا آرڈر دے وہاں اتھائی چھوڑ دیوائے۔ فلسطین تو چلن، اونٹنی تے بچے کو بلائے، گھر والی کو بلائے، اندازہ تے کرو پیغمبر سنگلاخ چٹانا دے اندر چلتا بھی دے، لیکن حلم والا پیغمبر، حوصلے والا پیغمبر سوال بھی نہیں کر سکتا، گھر والی پوچھ دیئے تے جواب بھی نہیں دے سکتے۔ چل دیاں 1000 میل دا سفر اللہ دے پیغمبر نے طے کیتے۔ کئی قسم دے پہاڑ ہیں، کوئی سرسبز زمین ہیں، سرسبز میدان ہیں، فلسطین دی سرزمین، سرسبز سرزمین، پہاڑ بھی بڑے خوش رو ہیں، لیکن یہ چلدیاں جب کالے قسم دے پہاڑ ہیں، سنگراخ چٹانا، سکے ہوئے پہاڑ، کہیں پاسوں آبادی دا نام و نشان کوئی نہیں، کسے پاسوں کوئی درخت کوئی نہیں، کوئی سایہ دار جگہ کوئی نہیں، ہر طرفوں دیو ہے کل پہاڑ ایویں منہ پٹ کے کھڑن تھے، اور برسہا برس کی گزر گئے، جتاں بارش دا امکان تک بھی کوئی نہیں۔ اللہ دے نبی جب اس وادی دے اندر انہاں پہاڑوں دے درمیان پہنچن، حکم ملے پیغمبر اتھائیں ٹھہر جاؤ، میرے نبی اتھائیں ٹھہر وجو۔ حضرت ابراہیم علیہ السلام نے اٹھنی بلائیں، آپ نے سیدہ ہاجرہ سلام اللہ علیہا کو اس مقام تو لائے اور لہا کے بٹھائے۔ تلو تپتی زمینیں، سخت پہاڑیں، ہر پاسے دے در نگاہ کر کے کدھوں کوئی سایہ دار جگہ نہیں ہے، کالے قسم دے انتہائی کالے پہاڑن۔ اللہ دے نبی حکم ملتا پائے کہ اپنی اس معصومہ بیوی کو، اس لال کو، اس ہیرے کو یہی مقام تے چھوڑ کے تے آپ واپس فلسطین چلے ونجو۔ جناب سیدنا ابراہیم خلیل اللہ نے جب اپنی معصومہ بیوی کو بولے نہیں، علائے نہیں، سوال کریں دن گھر والی تے جواب نہیں دے دے،
چپ کر کے چھوڑ کے تھوڑا جیاں خوشا توشا ایک چھوٹا مشکیزہ پانی دا دے کے واپس چلن لگن. پہاڑ بھی حیران ہو سن اللہ ماجرا کیا ہے، معاملہ کیا ہے. ابراہیم علیہ السلام واپس چلن. سیدہ ہاجرہ دامن پکڑ کے نال نال آ رہی ہیں. میرے سرتاج کوئی ناراضگی، کوئی غصہ، کوئی نافرمانی، کوئی میری طرف حکم مدولی، کوئی کہ قسم دا جھگڑا. شہزادی بعد شہزادی بادشاہ دی بیٹی اللہ او وقت بھی آئی کس طرح ناز و نعم دے اندر پلی. اج اتھا اکیلی کئی پاسوں اور کوئی آبادی نہیں، کوئی انسان نہیں، کوئی متنفس نہیں، کوئی جاندار نہیں، کوئی درخت نہیں. جناب ابراہیم علیہ السلام 1 میل 2 میل 3 میل پیدل چلتے گئے. سیدہ ہاجرہ بھی ایویں دامن پکڑ کے نال نال چلتیاں رہیاں. بچہ بھی گود دے اندر اپنا جرم و قصور کوئی غلطی پوچھ دیاں آدیاں. سیدنا ابراہیم خلیل اللہ زبد دے بندن بدھے ہوئے، صبر دا دامن حد اندر، حلم و حوصلے دا دامن حد اندر. بلاخر خود بولین سیدہ ہاجرہ اے ابراہیم کیا اے رب دا امر ہے، رب دا حکم ہے. جناب ابراہیم علیہ السلام نے ایویں سر سٹے اور سر دے اشارے نال آپ فرمے دے پین ہاں میرے رب دا حکم ہے، میرے رب دا آرڈر ہے. بس سیدہ ہاجرہ دے اندر اس وقت نئی ہاجرہ پیدا تھئیے، نوی ہاجرہ پیدا تھئیے. فوراً دامن خلیل کو جھٹک دیتے، دامن خلیل چھوڑ کے تے دامن جلیل پکڑ گیتے. فرماون لگیاں ابراہیم جا جا جے تو اگ دے بلدے ہوئی چخے دے اندر بلدی ہوئی بعد دے اندر اون ذات کو نہیں بھولیا تے میں بھی اس جنگل بیابان انہاں سخت قسم دے پہاڑاں دے اندر اپنے رب کو نہیں بھولا سکتی. یہ ہی اپنے رب دے ذات تے اعتماد تے یقین تے بھروسہ. فرمایا جاؤ ابراہیم ہن تہاڈی ضرورت نہیں ہے. جے رب دا آرڈر ہے، اللہ دا حکم ہے، سرے منہ ایک وال دے برابر بھی میں انحراف نہیں کر سکتی. بنو جناب سیدہ ہاجرہ سلام اللہ علیہا واپس آئین اس مقام دے ہوتے جس مقام تے آپ کو حضرت ابراہیم علیہ السلام نے اٹھنی تو لہا کے بٹھایا ہی. ہن اس مقام تے بہ گئے، رات آئیے، سورج غروب ہوئے، رات آئیے. سیدہ ہاجرہ اور پہلی رات اندازہ فرماؤ تصورات دی دنیا دی اندر کہ کس کرب دی رات ہو سی، کس امتحان دی رات ہو سی. تارے نکلن او بھی دے حسین. اے اللہ یہ کیا ماجرا ہے، کیا معاملہ ہے. ایویں ہر طرفوں کھاون واسطے پہاڑ کھڑے، کوئی آواز نہیں ماں سوائے اس آواز دے جڑی ہوا دی آواز ہے. کوئی زیرو نہیں ہے، کوئی ارسال نہیں ہے. اللہ اتنا بڑا امتحان اس باپ دا کہ جے کو 100 سال دے بعد بیٹا دیتے، ان دا فراق بھی دیتے، ان دی جدائی بھی دیتی ہیں. تے اتنا بڑا امتحان اس بادشاہ زادی دا
کہ جڑی جمی تے بادشاہ دے گھر رہے، پیدا تے بادشاہ دے گھر ہوئیے، پلی اتھائیں تے اس جنگل بیابان دے اندر اکیلی بیٹھی ہیں، کوئی دکھ سکھ پچھڑ والا، حال ونڈن والا بھی نہیں ہے۔ گل سمجھ آنی بھی؟ چادر نکلے وہ بھی دے دا کھڑے کہ اگے تا اس مقام دے اتے کریں کوئی زیروح نہ ہا۔ اج اے مائی صاحبہ بیٹھن، بچہ بیٹھے، کتھوں نندراوے انہوں جنابے ابراہیم علیہ السلام بھی جرلے پہاڑ دی اوٹ کولو علیحدہ ہوئن تے آخر باپ دا دل ہا مسلح بھی چھین 2 رکعت نماز نیت کر کے اللہ دے حضور بیٹھن تے سلام پھیر کے آدھے بیٹھن ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع۔ اللہ میرا رب، میرا پیالن ہار، میں کو محبت نال پالن والا، شفقت نال پاون والا، یہ آکھیا یا اللہ یا اللہ۔ اللہ دے بینا بیہن لیکن آدھے پین ربنا کیا مانا؟ محبت نال پالن والا، شفقت نال پاون والا میرا رب۔ انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع۔ اللہ ایسی وادی دے اندر چھوڑی وینا جتھاں زراعت دا احتمال نہیں، کاشتکاری دا احتمال نہیں، پانی نہیں، دانا نہیں، کھاون پیمن دی کوئی شے موجود نہیں ہے، اور اللہ تیرے آسرے تے تیرے سہارے تے چھوڑ کے وینا پیاں، چھوڑ کے ویدا پیاں۔ پیغمبر دی دعا دیکھو، اے نہیں پیا دے اللہ انہاں کو مال دے بھی، انہاں کو دولت دے بھی، آپ دعا پہ منگدن بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاة۔ اللہ میری اس اولاد کو نماز پڑھن دی توفیق دے بھی، کیڑی شے دی ہے؟ نماز پڑھ، لیقیم الصلاۃ۔ سارے سامنے نماز دا نام آوے سب کو کوسا تھی نے اوکھے تھی نے مسیح کیوں 5 منٹ زیادہ لگ ونجن؟ میں انہیں مسجد داخل تھی، ایک چھوٹا جہاں اشتہار لگا کھڑا ہے 5:55 میں کی کیا ہے وہ سامنے موٹا جہاں لکھا تلے لکھا کھڑا ہے بھی عید دی نماز جڑی ہے نا 5:55 دے ہوتے، سورج نکلدا پے 5:32 دے ہوتے تقریباً۔ بھلاؤں دے بعد کیا ہونی ہے؟ قیامت۔ بلکہ آسی قیامت آوے سی جو تاکہ جلدی جلدی مسیح جو نکلوں تے نماز پڑھوں تے جندڑی چھڑاؤں، بھلا تے قیامت آ ونجنی ہے، مر ونجنے آسا مسیح جو مزید دیر باسوں سمجھ نہیں آندی اس شہدی۔ دوڑ دے آئے، بھج دے آئے، جتھاں بھائی 1:45 جمعہ تھی وے 1 بجے تھی وے، انہیں بعد کیا کرنے؟ سمنا ہی ہے نا، یہ کچھ ہے نا، گھر بن کے کیا کرنے؟ سمنے تے اگر اللہ رسول دی گال سنن واسطے مسجد وچ بیٹھے ہو ہفتے دے بعد حضور پر نور صلی اللہ علیہ وسلم نے فرمایا
دنیا دے اتے بہترین تو بہترین جگہ جڑی ہے وہ مسجد ہے، بری تو بری جگہ بازار ہے۔ میرے آقا فرمائے، میں نہیں آدھا بیٹھا سائیں دا پیغام کنوے کرے نہ بیٹھا، بری تو بری جگہ بازار ہے، بہترین تو بہترین جگہ مسجد ہے۔ صحیح فرمایا المومن فی المسجد کالسمک فی الماء، مومن دی مثال مسجد وچ ایویں ہے جی میں مچھی دی مثال پانی دے اندر ہے۔ مچھی پانی چ خوش تھیندی ہے، تیر دیے لہلہاندی ہے، مومن مسجد وچ خوش تھیندے۔ والمنافق فی المسجد کالطیر فی القفص، تے منافق دی مثال مسجد دے اندر ایویں ہے جیویں آزاد پرندے دی مثال پنجرے دے اندر ہے کہ پنجرے جو ڈھکو وہ آزاد پکھڑوں پھڑ پھڑاں دے، انہوں نکلا انہوں نکلا انہوں نکلا، کیڑی مصیبت کو پہ گیا۔ ایک دا فرمان ہے یار اللہ تے چاہ حضور پر نور صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے، میرے اس آقا دا فرمان ہے جڑے زندگی بھر امت واسطے منگدے رہ گئے۔ میرے آقا دا اس فرمان ہے، وہ فرمان ہے کہ جڑے آقا کول اسرائیل بھی آئے تے آکھے اللہ تو کوئی اختیار دیتے، چاہو تے ہزار ہا سال اس دنیا تے رہو، چاہو تے اللہ دی ملاقات پسند کرو۔ میرے آقا فرمائے اسرائیل ٹھہر جاؤ، پہلے جبریل کو سنو اور وہ اللہ کو لو پوچھ کے آوے کہ میرے بعد میری امت دے نال کیا معاملہ فرمے سو۔ یعنی ایسے وقت بھی جے نبی نے اپنی امت کو یاد رکھے، اس نبی دا فرمان ہے کہ مومن مسجد وچ ایویں ہے جویں مچھی پانی وچ، تے منافق مسجد وچ ایویں ہے جویں آزاد پرندہ پنجرے دے اندر قید تھی ونجے۔ اسا ایویں سمجھتے ہیں نا کہ مسجد وچ قید تھے بیٹھے ہیں جی، بھجوں مسجد وچ جتھاں مولوی ساڈا جی جلدی چھوڑ دے گئے۔ کوئی تک بن دے ہوں 5:55 تے تساں آخر غسل بھی کرنے، اچھے کپڑے بھی پاونے، گھر کولو چل کے بھی آمنے اللہ تے چاہ یارا تے وہ دے بعد ہاں تے یہ پکھے اللہ نے دیتے نے بھی چل دے گھڑن، مساجد کولر بھی چل دے گھڑن، وہ گرمی گھر وچ کوئی نہیں۔ جیڑی گرمی مسجد وچ لگتی یار وہ آخری پکھا کیوں نہیں چلے دے، انہیں بٹن اتنا ہی ہو سی، وہ گرمی گھر وچ تے ہے، وہ گرمی بازار وچ بھی ہے، اتنا بندے نال پھندا تھنیا ودے، پسینے کول شراب ہو رہے، لوڈ شیڈنگ بھی تھی وے پئی تے تاں بھی پرواہ نہیں ہے۔ مسجد وچ کیوں اتنی تنگی ہے؟ لمحہ فکری ہے، سوچن دا مقام ہے۔ بہر صورت میں گزارش کر رہی ہوں کہ جناب سیدنا ابراہیم خلیل اللہ نے اس بے آب و گیاہ وادی دے اندر، اس غیر سی ذرا وادی دے اندر اپنی بیوی تے بچے کو چھوڑ کے رب کول اے نہیں منگیا کہ اللہ انہاں دے اتے سایہ دار مکان ہوئے، اللہ اے تھا بنگلہ بناویں، انہاں کو بنگلہ دے می، انہاں کو کوٹھی دے می، انہاں کو مکان دے می، بلکہ نہیں اللہ دا پیغمبر الفاظ قرآن دے سنو آتے نا، اے اللہ عند بیتک المحرم، میں تیرے حرمت والے گھر دی اس جگہ دے اتے چھوڑ کے ویدا پیاں، ربنا ربنا اے میرے یا ربا، اے میرے پالن ہار، شفقت نال پالن والے یا ربا، انہاں کو توفیق دے بھی لیقیم الصلاۃ کہ اس مقام دے اتے تیری نماز ادا کریں، والمدبات آدن
کہ فجعل افئدة من الناس تہوی الیہم. اللہ ہن اکلے کوئی نہیں ہے. اللہ ہن ساری دنیا دے لوگ، ساری کائنات دے لوگ، چاہے امریکہ دے اندر، چاہے مصر دے اندر، چاہے برطانیہ دے اندر، جڑی جاتے بھی ہیں الناس تمام لوگ، فجعل افئدہ اللہ تمام قیامت تک آن والے لوگ انہاں دے دل جڑے ہیں افئدہ جمائے دلاں دی کہ انہاں دے دلاں کو تہوی الیہم اللہ مائل کر دیمی اس گھر دی طرف، اس مقام دی طرف. پیغمبر دی اس وقت دی نکلی ہوئی اے دعا درد دل نال آکھی ہوئی اے دعا اللہ نے ایسی قبول فرمائی. اج صدیاں بیت گئیاں 1400 سال 1500 سال ہومن والے جڑے خطے دے اتے اس خطے دے کونے دے اندر بھی جتھا بھی مسلمان بیٹھے دیا ان دا دل مائل ہے جو اللہ دا گھر دیکھا. یہ ہے کہ نہیں؟ غریب ہے تاں بھی، امیر ہے تاں بھی تمنا کریں گے اللہ اپنا گھر دکھا تے اپنے حبیب دا در دکھا. جناب ابراہیم علیہ السلام یہ دعا کر کے چلے گئے. انہوں سیدہ حاجرہ سلام اللہ علیہا اللہ دی نیک بانی بیٹھی تھی، اپنے بیٹے کو گود دے اندر پا کے ایک دن گزرے، 2 دن گزرے، 3 دن گزرے، وہ خرجینی چوں کھجوراں ختم ہومن لگ گئے، توشہ ختم ہومن لگ گئے. اے ختم تھے اگے گھٹ گھٹ پانی دا پی دیاں اس مسکیزے دے وچوں ہن او پانی بھی مک گئے، مشک بھی خالی ہو گئی ہے. چلو بیٹے کو دودھ پلے دیاں بیٹھیاں، لیکن جب جسم دی طاقت ختم ہوئی ہے یہ دودھ بھی ختم ہو گئے. ہن بچہ بل بلاؤں دے رون دے، دودھ کوئی نہیں، پانی کوئی نہیں، کھاون پیون دی شے کوئی نہیں، بچے تو دے دین. اللہ اے بیٹا دیتا ہوئی نبی بیٹا پیغمبر بیٹا نبی اپنے وقت دے حسین ترین لوگاں وچوں سب تو زیادہ حسین ہوندے ماں دا دل، ماں دا جگر، ماں دا ہاں ہن پھٹن کو آندے بیٹے دا رومن اے دے دین، دائیں دے دین، بائیں دے دین، سجے کھبے اگا پیچھا کوئی متنفس نظر نہیں آتا جو کوئی دلاسا دے وے، کوئی آسرا دے وے، کوئی سہارا دے وے، کوئی ماں دی ممتا کو آ کے تھپکیاں دے وے، کوئی بچے کو دلاسا دے وے. اپنی زبان سیدنا اسماعیل علیہ السلام دے منہ دے اندر دے دین لیکن زبان بھی خشک ہو چکی ہے. کتنا بڑا امتحان، کتنی بڑی آزمائش. بالآخر جیویں بندہ ایویں کملا تھی دا ہویا اٹھ دے کہ امید موہوم جئی امید دے نال اٹھیل بچے کو ہی سمائی نے نال ڈٹھے نے. چھوٹی جی پہاڑی ہے صفا دی دوڑ کے وینیاں پئیاں متن اس پہاڑی دے پر ہوں کوئی آبادی نظر آتی ہوئے، کوئی زیروح نظر آتا ہوئے، کوئی انسان نظر آتا ہوئے. دوڑ کے جلدی گئیاں، دیکھا بچے دے واسطے پانی مل پوے لیکن اتھا کچھ نہیں. وت واپس واللائن بچے دی طرف، بچہ
بلبلادا پائے روندا پائے ول ڈٹھے نے نال ای پاسوں پہاڑی مروا دی وت دوڑ کے گئے مروا دی پہاڑی دے اوتے متڑ ای پاسوں کوئی نظر آوے کوئی ہووے تے نظر آوے نہیں نظر آیا وت واپس واللیل بچے دی طرف کہ بچے کو چاہ کے وطہان نال لینل معصوم پیغمبر روندا پائے وت کہمو ہوم جیوم بید دے نال صفا دی طرف دوڑ دیل وت مروا دی طرف دوڑ دیل بلاخر تھک ہار کے ستویں چکر دے ہوتے جناب سیدہ سلام اللہ علیہا گر پوندین ڈھائے پوندین ہن اپنے اندر بھی سکت نہیں ہے ہمت نہیں ہے مروادی اس پہاڑی جی میں بندہ مروے دے اس مقام دے ہوتے آپی میں بے سدھ ہو کے ڈٹھین انہوں مالک کو رہے میں رب کو ترس ہے فرمایا جبریل لبیک یا جلیل ونیو جے مقام دے ہوتے میرا معصوم پیغمبر ایڑیاں رگڑے نہ پائے پر مارو تے ہی مقام تو پانی دا چشمہ جاری تھی وے جناب جبریل علیہ السلام آئین حضرت اسماعیل دے انہا معصوم قدمہ والی جگہ دے ہوتے آپ نے اپنا نورانی پر مارے پتھر دے اندر پر لگے اللہ نے اس مقام تو پانی دا چشمہ جاری کیتے سیدہ نڈھال ہو کے اٹھین اس خیال نال کہ اتنی سورج دی تمازت سورج دی گرمی ہونتے معصوم لال شاید ختم ہو گیا اسی شاید زندہ بھی باقی نہ رہا اسی کہ اے پہاڑ میرے وجود کو بھی سڑے داوے دے تے او تے ریشم جیسا وجود ہے لیکن کیا دہ دین آکے جے مقام تے حضرت اسماعیل پہ ایڑیاں رگڑے دے پائین اللہ مقام تو پانی دا چشمہ جاری کیتا ہوئے آپ خوشی دے رال بے گئن پانی ابلدا پائے تے آپ اوکو ایویں کنی لامن لگیاں کنی بنی لامن لگیاں فرمینیاں زمزم عبرانی لفظ ہے عبرانی زبان دا لفظ ہے کیا معنی ٹھہر جا پانی حضور فرمینل اگر میری دادی اماں حاجرہ اس مقام تے بن نہ بنے دی اج پوری دنیا تے زمزم دا پانی ہویا ان دے اندر رب نے غذائیت بھی رکھی کہ کھاؤ کچھ نہیں صرف ایو پانی پیو ہر بیماری کو لو شفا ہے ہر تکلیف کو لو شفا ہے وجود دے جے حصے تے لاؤ باہر جسمانی شفا اندر روحانی شفا حالانکہ اللہ ویسے بھی تھا جب حضرت حاجرہ دا پانی مکیا ہا یہ انتظام فرما سکتے ہیں لیکن یہ پہاڑاں تے چڑھنا یہ دوڑنا یہ بھجنا محض کی دی رضا دی خاطر ہے بولو اللہ دی رضا دی خاطر اللہ کو یہ دوڑنا یہ بھجنا اتنا پسند آیا کہ اے صفا اے مروا کو قرآن دا حصہ بنا چھوڑے کہ دن قیامت تک جتنی بھی دنیا آسی فرمایا ان الصفا والمروہ من شعائر اللہ اے صفا اے مروا اے اللہ دیا نشانیاں بھی چوئن قیامت تک لوگ جنہیں ابراہیم علیہ السلام دی دعا تے اس کعبہ بیت اللہ دی زیارت واسطے آسن حج کرن آسن عمرہ کرن آسن جب تک صفا مروہ تے نہ دوڑ سن اس وقت تک حج بھی قبول نہیں عمرہ بھی قبول نہیں مولویوں آئیو جی ہاں تسوں بھی دوڑو
پیرو تسا بھی دوڑو، ولیو تسا بھی دوڑو، غوثو تسا بھی دوڑو، قطبو تسا بھی دوڑو، ابدالو تسا بھی دوڑو، عبادو تسا بھی دوڑو، تابعین تسا بھی دوڑو، صحابہ تسا بھی دوڑو، سونا علی تو بھی دوڑ، عمر تو بھی دوڑ، عثمان تو بھی دوڑ، ابو بکر تو بھی دوڑ، میرے آقا امام الانبیاء ساری کائنات دے والی فرمایا تساں بھی دوڑو، میرے کو ایسی ادا پسند آئی ہے۔ کیا پسند آئی؟ ادا پسند آئی ہے۔ حالانکہ ہوں اتنا ایئر کنڈیشن لگے ہوئے، پہاڑیاں نشانی دے طور تے چھوٹیاں چھوٹیاں کھڑیاں، سنگ مرمر لگی ہوئی ہے، لیکن سنت دی ادائیگی واسطے آج بھاویں مردے تے بھاویں عورتے، بوڑھے تے بھاویں جوان ہے، جب تک دوڑے نہ اس وقت تک نہ عمرہ قبول ہے نہ حج قبول ہے۔ سمجھ آندی؟ کیوں کہ یہ دوڑنا خالصتاً